إبراهيم وأنزل التوراة والإنجيل. أنزل التوراة، أنزلت التوراة. أنزلت التوراة والإنجيل إلا من بعده، أفلا تعقلون. ها أنتم هؤلاء حاججتم فيما لكم به علم فلم تحاجون فيما ليس لكم به علم والله علم. علم، والله يعلم وأنتم لا تعلمون. أفأمن أهل القرى أن يأتيهم بأسنا السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے دوستو، ٹائم ہو گیا کوئی تقریباً 5 وج کے تے 40 منٹ دا۔ تے اج جیہڑا نا بچے آ گئے جلدی۔ اک بھائی رشید آیا بیٹھا، او ماشاءاللہ اج کل ساڈے وڈیاں دا تاں دماغ چلو چکراندا ہے ہی، چکرایا ہے، لیکن بالاں دا وی کوئی حال نہیں۔ تے اس دی ایہہ حالت ہے جناب، بھئی اوہنوں نہ چھوڑو، او جیہڑی مثال نہیں بنی بھئی چھوڑو مجھی تلے تے پوندا کٹے تلے، بالکل اوہی ہے۔ اوہنوں کوئی کم آکھو نا، او بس سامنے وٹا پیا ہووے، چا کر لے ہاں۔ تے او جناب او ایں پراں ٹر پوسی۔ او ادھر ڈھونڈ ڈھونڈ کے وت جیہڑا نا کدیں پتہ نہیں اوہنوں سمجھ آوے تاں آوے۔ تے اے دوستو باہر دا ماحول ہے، او سامنے اک کتا بیٹھا، اک کتا کھلوتا او سامنے، تے اک اوہدے پراں لنگھ گئے، ناندی ہوئی جھٹ پہلے جنگ۔ تے میں جناب جیہڑا نا موبائل چایا، ویڈیو بناون لگا تے اتنے تائیں انہاں دی جنگ ہو گئی ختم۔ تے دوستو اج دی ویڈیو وچ تہانوں انشاءاللہ اپنی لائف سٹوری جیہڑی نا پارٹ 1 سنایا ہی، تے اج انشاءاللہ پارٹ 2 سنساں ہی۔ او وچوں نا دو چار دن the gap آ گیا، تہانوں پتہ جیویں کہ جنگ دا ماحول بن گیا تے او نا جنگ دی گل بات کرن لگ پئے سے، تے اس وجہ توں جیہڑا نا سٹوری دا مڑ ٹائم ہی نہیں لگا۔ تے اج کل دوستو سورج نوں وی نا بڑی کوئی کاہل پئی ہوئی، او کا ڈھیل ہی نہیں لیندا نکلن۔ تے میں جناب نا اٹھیا کوئی 4 وج کے 55 منٹ تے، اماں مینوں جگایا۔ تے میں آکھیا اٹھدا تے نماز پڑھدا۔ تے او وت انجے ماڑی جی اکھ لگی۔ تے اس توں بعد جناب 5 وج کے 5 منٹاں تے نا ویکھیا سورج نکلن the time, تے 5 وج کے 13 منٹاں تے سورج نکلن والا سی۔ وت اس وجہ توں نماز جیہڑا نا پڑھ کوئی نہ سکیا۔ ادھر تسی ویکھدے پئے ہو چڑیاں جناب آلھنا بنایا، امید ہے نا بچے شچے وی دتے ہوئے ہوسن۔ تے دوستو، ساڈے لوک وی نشور دے بڑے ہی کوئی سادے نیں بھئی، آہدے نہ کم کرنا تے نہ کرن دینا۔ تے میں دوستو نا اتھے جیویں تہانوں دسیا ہی اگے بھئی ویڈیو بنیندا پیا ہوندا نا، تے او جناب نا کوئی بندے آکھے سن کجھ تے کوئی کجھ آکھے سن، ہک ہے نا، تے او جناب آندا تے میں ویڈیو بنیندا پیا ہوندا نا، میں آہدا یار کجھ لبھی وی ہک کوئی نہیں۔ میں اوہنوں آکھیا، میں آکھیا خدا دے بندے، بھئی کوئی یوٹیوب والے میرے واسطے وی بیٹھے ہن، میں ویہلے، میں جیہڑی ویڈیو بنانی اوہنوں چاڑھنی ہے تے راتوں رات اوہنوں وائرل کر دینی۔ کناں لوکاں دی راتوں رات ہو وی ویندی ہے، تے کناں جیہڑا محنت کرنی پوندی تے او محنت اپنی لگے، اللہ پاک انشاءاللہ خیر کریسی تے انشاءاللہ وائرل ہوسی۔ لیکن ساڈے بندے نا ڈی مورال بڑا کریندے نیں بندے نوں۔ او بندے تے جناب نا کم کرن دی، او کہہ آہدے نیں، ہمت نا، بجائے اس دا ساتھ دین دے، بجائے اس دی ہمت ودھان دے، الٹا جناب نا بندے نوں آکھیسن، چھڈ یار، پر ایہہ کی توں لگا۔ ہک آندا ای، او میرا شاگرد ہے، بھٹی اوہدا ناں ہے۔ او جناب آندا تے او پتہ کیا آکھیسی؟ او آکھیسی جناب، یار ویڈیو بناندا رہندا جی، ٹائم تے نیٹ اپنا ضائع کریندا رہندا، چھوڑ پراں۔ تے بندے نوں، خدا دے بندے، بھائی اس کول بندہ پچھے، بھائی جی وی تے بندہ موبائل چلاندا ہی رہندا ہے، دوجیاں دی ویڈیو ویکھ ویکھ تے بندہ اپنا بناندا لگا ہویا اک بندہ کم۔ تے چلو انشاءاللہ کدی نہ کدی جیہڑا نا بندہ کامیاب ہو ہی ویسی جے محنت لگا رہسی تاں۔ تے جے محنت ہی بندہ چھوڑ دیوے، کم ہی بندہ چھوڑ دیوے، تے وت کامیابی کیہڑے پاسے ملنی؟ کامیابی تاں تاں ہی ملنی نا جے کم کرنا تاں۔ تے ترے بال آ گئے، ترے بالاں نوں سبق پڑھا لیا۔ تے ہن باقی جیہڑے مٹھے مٹھے ہک او ہن ساڈے چاچے ناصر دی آل اولاد، او ماشاءاللہ انہاں وینا ہوندا سکول تے بھاجڑ بنی ہوندے نیں تے آندے وی لیٹ ہن۔ او کدی نہیں نا بھئی جلدی آون۔ او جناب آرام نال آسن کدی 6 وجے توں پچھے۔ وت جیہڑا نا کاہل پائی ہوندی نیں، جلدی کرو، جلدی کرو، اساں سکول جانا، جلدی کرو، جلدی کرو، اساں سکول جانا۔ ہن ڈھیر سارے بال ہوندے نیں، انہاں دا سبق سننے ظاہر ہے ٹائم تاں لگدا ہی ہے۔ ایہہ نہیں کریندے پئے انہاں دے، او وی تے بال وی تے انہاں دے ماں پیو وی، بس ٹائم نال گھلیے، ٹائم نال پڑھ کے واپس آ ونجن۔ تے اے دوستو ویکھدے پئے تسی، سورج مٹھا مٹھا نکلدا پیا، بال آن والے نیں، انہاں نوں اک وار سبق پڑھا لئیے نا تے ویہلے ہو کے بعد جیہڑا نا انشاءاللہ تہانوں سٹوری سنیندے آں۔ اے گلی ادھر وی سنسان ہے تے ادھر اس پاسے وی سنسان ہے۔ اے تسی ویکھدے پئے نظارے، کھان نوں کلفی، نظارے کھوئے دے نیں بالکل۔ صبح صبح دا ماشاءاللہ پیارا ماحول ہے۔ پرندے جیہڑے نا، اے والی چڑی جیہڑی نا، اے میں تہانوں وکھانا، اے والی چڑی اک بیٹھی کالی جی، اے میں اج نا میرے حساب وچ پہلی واری ویکھی، اس توں پہلے میں نہیں ویکھی۔ میں تھوڑا جیہا زوم کراں تہانوں وکھانا۔ تے بیٹھی رہو۔ ایہہ والی چڑی ہے اوہی نا، بالکل شکل شباہت اس دی نا، تے سارا کجھ دوجی چڑی آ رہی، لیکن ایہہ ہے رنگ اس دا کالا۔ ایہہ میں پہلی واری ویکھی، اس توں پہلے میں نہیں ویکھی۔ اچھا دوستو، اک تساں میں نا گل دسنی جی، کسے نوں پتہ ہووے تاں، بھئی میں ویڈیو بنیندا نا تے او میرے ہتھ تھوڑے جیہے کمدے نیں تے ویڈیو وی نا انج انج کریندے نے، انج انج۔ تے ایہہ اگر کسے بھائی نوں پتہ ہووے نا بھئی ایہہ کیویں سکرین لاک ہوندی، جے موبائل اگر کمے وی تے ویڈیو جیہڑی نا او نا انج کمن وارا کرے، کمے نہیں۔ تے ایہہ اگر کسے نوں پتہ ہووے نا تے او کمنٹ وچ دسے، تاکہ جیہڑا میرا مسئلہ نا حل ہو سکے۔ میں تے اس نوں حل کرن دی کوشش کیتی واہوا، تے ایہہ ہوندا نہیں پیا حل۔ تے باقی جے تھانوں کسے نوں پتہ ہے تے بعد تسی مینوں دسیا چا۔ تے بعد ہن جیہڑا نا باقی تھانوں سٹوری شٹوری ہن ٹھہر کے سنانا۔ اک واری والاں نوں پڑھا لئیے، ناشتہ نشتہ کر لئیے نا، ویہلے ہو کے بعد جیہڑا نا سکون نال سنانا۔ تے ٹھیک ہے، ملدے آں تھوڑی دیر تک۔ تے دوستو، میں جنجے باہر ہی بیٹھا ساں تے انتظار کر رہیا ساں تے ایہہ نا چڑیاں آ گئیاں نیں۔ اک ایہہ چڑی آ گئی، ایہہ چڑی آ گئی تے ایہہ ادھر آ گئی لالی، ایہہ ادھر ہور وی لالیاں آ گئیاں۔ تے اگر جس دیہاڑے ماحول کو تھوڑا جیہا ٹھیک ہووے نا، گرمی تھوڑی جیہی گھٹ ہووے، گرمی تھوڑی جیہی گھٹ ہووے، اس دیہاڑے نا ایہہ آندیاں ہون۔ تے جے گرمی ودھ ہووے نا، تے ودھ تے کوئی نہیں ہوندیاں۔ ایہہ آ گیا کاں، تے او ویکھ رہے تسی اوپر جناب لالیاں بیٹھیاں ہن۔ تے اج تے واہ واہ پرندیاں دی ماشاءاللہ رونق لگی اے۔ ادھر کاں وی بیٹھا تے پر لالیاں بیٹھیاں، چڑیاں، تے اک او پر ہور جیہی چڑی ہے، ہن تسی اڈدی ویکھی ہوسی۔ ہور جیہی چڑی اے وی کدی کدی نظر آندی اے۔ اس دا پتہ نہیں ناں کے وے۔ انہاں دی نسلاں دا تاں مینوں کوئی نہیں پتہ، تے بہرحال جیہڑا نا ایہہ کدی کدی نظر آندی اے۔ ایہہ ہوندی اے موٹی جیہی چڑی ہوندی۔ ہاں، اک فنکشن کو لبھدا تاں پیا، جس نال امید تاں لگدی پئی بھئی کیمرہ ایکسپوژر لاک۔ امید تاں ہے ہن جیہڑا نا ویڈیو کمسی نہیں۔ ایہہ تسی ویکھدے پئے لالی، ایہدے کاں تے کجھ لالیاں او پراں ودیاں تلاں، او زوم وی کرنا صحیح نظر نہیں آنی۔ تے باقی ایہہ جیہڑا نا اک بیٹھی ہے۔ ہاں بھئی، لگے ویندے ہو؟ کیوں، خیر تے ہے؟ بھاویں آکھو چاہ پانی۔ اچھا تے دوستو، اج تہانوں سنانا میں اپنی life the, life story the part 2۔ او دوستو، ہویا انج کہ پہلے میں داخل کوئی نہ ہو سکو، باقی جتنے وی ساڈے کلاس فیلو ہن پرائمری دے، پنجویں دے، او سارے تے فوراً داخل ہو گئے، کیوں جو تہانوں پتہ، میں دسیا کہ بھئی انہاں دا منصوبہ ہے کہ اتھے ہی انہاں پڑھنا، تے اس وجہ توں تے میں داخل کوئی نہ ہو سکیا۔ ابا جی دا انتظار کردے رہے سے، ابا جی آئے لیٹ، تے وت انج ہویا بھئی چھٹیاں توں بعد میں نا داخل ہو گیا، کیوں جو چھٹیاں گزر گئیاں، اس دوران وی ابا جی کوئی نہ آئے، تے چھٹیاں توں بعد جیہڑا نا سکول داخل ہو گئے سے، تے داخل ہویا تے اک مسئلہ ہے بڑا وڈا۔ او مسئلہ ایہہ ہے کہ بھئی سائیکل تاں میرے کول موجود ہے، 24 دا نا، چائنا والا سائیکل موجود ہے، تے چلانا مینوں کوئی نہیں آندا۔ اک ہور چھوہر ہے ساڈے گراں دا، ارشد ناں اس، تے او جیہڑا نا انہوں کوئی نہیں چلانا آندا۔ او وت او تے میں جناب ویندا سی پیدل، باقی سارے پنڈ دے جیہڑے چھوہر ہن، ساڈے کلاس فیلو یا دوجی تریجی جیہڑے سینئر ہن، او سارے ویندے ہن سائیکلاں تے۔ اسی جناب انج کرنا، اسی پیدل وینا، کدی سانوں کوئی ٹانگا ہی او لبھ ویندا ہی، اس تے چڑھ وینا تے اگوں اپنے اڈے تے لے کے اس توں اگوں بعد جیہڑا نا 1 کلومیٹر تقریباً جیہڑا نا پیدل وینا۔ او جناب نا ٹرن تے بڑا بھیڑا پے ویندا ہی، کیوں جو گرمی دا موسم ہے، بڑا اوکھا ہو ویندا ہی کم، ڈھیر سارا ٹرنا پوندا ہی۔ جے توڑ تے ہی پیدل آویا تے وت تقریباً کوئی 3-4 کلومیٹر بن ویندا ہی، یا شاید اس توں وی زیادہ ہووے۔ تے جے جناب نا کوئی شے لبھ ونجے تے تھوڑا جیہا اس تے چڑھ کے تے باقی جناب پیدل۔ تے اس وجہ توں بعد جیہڑا نا میں وینا پوندا بھیڑا۔ تے اس وجہ توں میریاں جیہڑیاں چھٹیاں ہوندیاں ہن واہ واہ۔ او خیر انجے نا سرکٹ نظام چلدا رہیا، پڑھائی صحیح ہو کوئی نہ سکی۔ تے او جناب نا میں چھٹیاں کریندا بہت زیادہ، تے ساڈے جیہڑے کلاس انچارج ہن، او ہن ساڈے بابے دے بیلی۔ میں جیہڑے چھٹیاں کرنے تے او مینوں کوئی نہ، نہ دیو، آہدا یار بابے دا حیا ہوندا، جے میں تینوں مارا کٹے نا تے بابے الاما لے کے آ وینا۔ میں جناب ہور موج لگ گئی، کوئی نہ ونجاں۔ تے او جناب نا کریندے کریندے انج ہویا بھئی، ہک دیہاڑے نا او استاد جیہڑے نا، ہک دیہاڑے میں گیا اس، میں کلاس وچ بیٹھا ہویا اس، اگے تے گھٹ ہی ویندے تے پڑھدے پئے ہوئے۔ استاداں انج کیتا، ریاضی دے سوال انہاں نے بلیک بورڈ تے حل کرائے۔ او انہاں حل کرائے تے انہاں سارے چھوہراں نے آکھیا بھئی لکھ لو کاپیاں تے۔ او سارے لکھ لے تے میں بھائی کوئی نہ لکھیا، میں لکھنے کوئی نہ صحیح ہوندا، کوئی اتا پتہ نہیں۔ او جناب نالے لکھدا بڑا مٹھا مٹھا، اس توں بعد لکھائی وی کوئی نہ کسے کھاتے دی۔ او انج ہویا بھئی، او جیہڑے آن استاد، استاداں پچھیا، ہاں بھائی لکھ لے۔ میں ساریاں توں پہلے میں آکھیا، جی استاد جی لکھ لے۔ اچھا، استاد آکھے کاپی کھول، میں جناب چیک کرن آندا پیا۔ استاد جناب چیک کرن آئے، او جناب باقی چھوہراں چیک کیتے، میرے کول آئے نے تے میں اودے انج کارٹون بنائے، لکھ ماری ہوئے، باقی جناب لکھ سکے کوئی نہیں، لکھنے کوئی نہیں ہوندا تے جناب نالے نال لکھائی بڑی مٹھی ہے، اس وجہ توں کوئی نہ لکھ سکے۔ میں استاداں آکھیا بھئی یار، اے جیہڑا نا بابے دا حیا ہے نا، اینوں آئی کسے پاسے لاؤنا ہی پوسی۔ جے اے میں بابے دا حیا کریندا رہیا، اس تے وت آونے پیپر، تے پیپر وچ ہو گئے توں فیل، تے تے وت وی بابے میں آکھیا الاما دینا بھئی ساڈے چھوہر جیہڑے نا فیل ہو گئے۔ او خیر جناب انج کیتا، استاداں جناب گوڈے وچ دے لے سر، تے سر دے کے جناب نا شروع ہو گئے۔ استاداں جیہڑا نا صحیح کر کے میری نا چھترول کیتی سوٹی نال۔ او جناب نا وت اللہ کیتا، کجھ دیہاڑیاں بعد پیپر آ گیا، پیپر دتے، تے پیپر دیندے نا ہک بڑا زبردست جیہا ماحول بنیا۔ پیپر وچ وی نہ کوئی شے ہوندی ہے تے نہ کوئی لکھی ہے صحیح۔ سارے چھوہر ہوندے ہن سفارشاں تے پاس۔ او جناب نا اسی وی نا، حالانکہ سفارش ساڈی بابے دی آہی، سارے استاد جیہڑے نے بابے دے جانو ہن، تے اساں نا سفارش کوئی نہ کرائی۔ سانوں ہک شاہ آہی، اس آکھیا جناب جیہڑا نا میں تہاڈی سفارش کریساں، پاس کرا لیساں، ٹینشن نہ لو۔ اسی اس دی گلے تے بے چنتے ہو گئے سے۔ اس جناب ساڈی سفارش کیتی کوئی نہ، رزلٹ آیا تے اسی ہو گئے فیل۔ اسی آسے نکے نکے، اسی جناب تے شاہ نوں پے گئے۔ اسی آکھیا تیری ایسی دی تیسی، توں نہ سفارش کر سکدا تے توں سانوں سدھی دسیا۔ اسی کوئی موئے گئے تے گئے کوئی آسے کوئی نہ، اسی جناب آپ کرا لیا سب۔ بابا ساڈے سکول دا جیہڑا نا پرنسپل ہے، او خیر نکے نکے اسی آسے تے اسی تے انہاں نوں بھڑ گئے۔ او آکھے جناب جیہڑا نا او میں جی ایہی سفارش کیتی ہے تے او ہویا تے آ ہویا تے کوئی نہیں مسئلہ، میں پاس کرا لینا۔ اسی آکھیا توں ہن وڑ پراں تے اسی جناب جے ہونے پاس تاں ہووے سہی، نہیں تے فیل ہی سہی۔ گھر والے وی پہلے آہدے رہے بھئی جیہڑا نا کوئی نہیں، فیل ہو گئے تے کوئی نہیں، پریشان نہیں ہونا۔ او جس ٹائم جناب رزلٹ لے کے آئے اسے نا تے فیل ہوئے اس تے گھر والے کیتی بے عزتی۔ میں آکھیا آ چنگا کم ہے، پہلے آہدے رہے بھئی فیل ہو گئے تے کوئی نہیں گل، تے ہن جناب جیہڑا آہدے پئے بھئی ہاں توں فیل کیوں ہویا؟ او خیر، اس توں پچھے وت چھوڑ دتا۔ ابا جی آ گئے، اسی وت جناب ابا جی نال روانہ ہو گئے سے، لگ گئے سے کھاریاں۔ اتھے وت جیہڑا نا او تھوڑے پٹھیاں دی کمزوری ہے، تے اس دا جناب علاج علوج کریندے رہے سے۔ تے سال ڈیڑھ سال جیہڑا نا اتھے انج ویہلا ودا رہیا میں، کوئی نہ سکول شکول، ساری دیہاڑ اتھے نا سنگی بیلی، انہاں نال جناب کسے نال اٹی ڈنڈا کھیڈنا، گلی ڈنڈا جنوں آکھیندا، تے کدی جناب کوئی گیم کھیڈنی۔ درخت لگے ہوئے، بڑا پیارا ماحول ہوندا سی جناب، انہاں دی چھاواں دے تلے جیہڑا نا کھیڈنا اساں۔ کدی کرکٹ تے کدی جناب گلی ڈنڈا تے کدی کوئی تے کدی کوئی، کدی جناب بنٹے تے کدی اخروٹ۔ او خیر جناب علاج چلدا پیا تے اس توں بعد جیہڑا نا ونجیندا چیک شیک کرویندا سی CMH چوں، تے اس توں بعد ویہلے ہی ہویندا، ویہلے جناب بس اسی کھیڈنا کودنا، ساری دیہاڑ جیہڑا نا موجاں مارنیاں۔ تے انج کر کے نا تقریباً کوئی میرے خیال ہے سال لگ گیا۔ سال توں بعد جیہڑا نا او کوئی کمیٹی بیٹھی، اوہدے بعد فیصلہ ہویا بھئی اپنا کے کیتا ونجے، سکول داخل کرایا ونجے۔ ابا جی نوں شوق ہے قرآن پاک حفظ کران دا، تے میرا اپنا شوق کوئی نہیں، لیکن جیہڑا نا ابا جی دا ہی وت جیہڑا نا مدرسے داخل ہو گئے سے۔ مدرسے داخل ہو گئے سے تے اتھے نا ساڈے استاد ہن، پہلے تاں انہاں دی پڑھائی بہوں ہی زبردست ہی، او پچھے وت او ضعیف ہو گئے تے ایڈی اتھے پڑھائی کوئی نہیں۔ او خیر اتھے وی وت انج نا سال ہک جیہڑا نا ہاں جی موجاں کریندے رہے سے۔ پڑھائی شڑھائی ایڈی آہی کوئی نہیں، اسی وی اسی گلے جیہڑا نا موجاں کریندے رہے سے، موجاں لگیاں تے لگی رہن۔ او انج کر کے سال گزاریا۔ اس توں بعد جناب ابا جی ویکھی پوزیشن تے ہک سپارہ حفظ کیتا، او وی صحیح ہوندا کوئی نہیں۔ اس توں بعد ابا جی جناب جیہڑا نا ادوں کڈھا کے ابا جی نوں کسے بندے مشورہ دتا، ہک ہور مدرسہ ہے دعوت اسلامی دا، اتھے جناب داخل کراؤ۔ اتھے جناب داخل ہو گئے سے۔ اتھے پڑھائی وی ٹھیک آہی تے وت جیہڑا نا استاداں دی سختی شختی وی، اتھے خیر نا میں پڑھن لگ پیا۔ تے پڑھائی جناب وت اتھے انج کیتی ماشاءاللہ کہ بہت ہی زبردست۔ بڑا نا خیر راہ بڑا مشکل آہی۔ اتھے جناب انج کرنا اساں بہنا تقریباً کوئی 5-6 کلومیٹر بن ویندا سی یا شاید اس توں وی زیادہ۔ تے مدرسے دے جس ٹائم نیڑے اپڑیندا ہی نا، اتھے نالا ہک آہی، برساتی نالا، سیم نالا۔ اس دے جناب نا پل کوئی نہیں۔ او تقریباً کوئی 20-25 فٹ یا 30 فٹ جیہڑا نا تلاں پہلے بہنا پوندا ہی، تے وت اگوں نا اچا اتاں چڑھنا پوندا ہی۔ بڑا مشکل سفر ہے۔ تے او جناب نا روزانہ او سفر کرنا، روزانہ 5-6 کلومیٹر سائیکل چلاونی۔ تے او الحمدللہ جی، او وی سفر ہے ڈھیر سارا، تے اس گل میں بہنے توں بڑا بھیڑا پوندا۔ سبق آندا ہوندا ہی، اللہ دا شکر ہے، بہترین سوہنا سبق آندا ہوندا ہی تے سوہنا حفظ کیتا۔ لیکن جیہڑا نا اتھے وی 1 سال تے 8 مہینے وچ حفظ کیتا، تے جس وچ او 4 مہینے جیہڑے نے چھٹیاں۔ اس طرح کر کے حفظ مکمل ہو گیا۔ ہن جیہڑا ویڈیو بہت لمی ہو وینی، اج دی ویڈیو جیہڑی نا اتھے ہی سماپت کریندے آں، ختم کریندے آں۔ تے اس توں اگاں جیہڑی مطلب سٹوری ہے نا، او تہانوں اگلی ویڈیو وچ سناساں انشاءاللہ۔ تے اج دی ویڈیو اتھے ختم کریندے آں تے ملدے آں وت اک نویں ویڈیو وچ۔ اللہ حافظ۔